اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تے ایوب علیہ السلام دا قصہ چیتا کرو، جدوں اوہناں آپدے پالن والے نوں پکاریا بئی مینوں تکلیف ہوندی پئی اے تے توں ساریاں رحم کرن والیاں توں ودھ کے مہر کرن والا ایں۔ اگلی آیت فرمایا، تے اساں اوہناں دی دعا قبول کر لئی تے اوہناں نوں جیہڑی تکلیف ہوندی پئی سی، اوہنوں دور کر دتا تے اوہناں نوں بال بچے وی دتے، اوہناں نال اونے ای ہور وی دے دتے۔ ایہہ ساڈے ولوں خاص رحمت تے بندگی کرن والیاں لئی ہدایت اے بئی اللہ صبر تے شکر دا بدلہ کس طرح دیندا اے۔ صدق اللہ مولانا العظیم۔